بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون آمنت باللہ صدق اللہ العظیم رب نو مناون دی عادت بنا اوے درے اوندا چھڈ کے نہ غیراں ول جا رب نو مناون دی عادت بنا اوے درے اوندا چھڈ کے نہ غیراں ول جا تیاں پوتا تان والا سونا اللہ اے خالی کدے نہ گھٹان والا سونا اللہ اے خالی کدے نہ گھٹان والا سونا اللہ اے غیراں کولو مانگ کے نہ رب نو روسا اوے درے اوندا چھڈ کے نہ غیراں ول جا رب نو مناون دی عادت بنا اوے درے اوندا چھڈ کے نہ غیراں ول جا ہر قسم دے حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات ببرکت واسطے درود و سلام امام کائنات امام کل ختم الرسول انسانیت دے معلم اعظم کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ذات گرامی تے محترم بزرگوں عزیز ساتھیوں نوجوان بھائیوں پردے دے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی پردہ نشی میری ماؤں اور بہنوں دعا ہے کہ اللہ ذوالجلال میں گنہگار دی اج دی اس حاضرینوں اور تساں احباب دی تشریف آبرینوں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے کیونکہ جلسے پروگرام تے اسی بڑی دیر تو سنتے آ رہے ہیں اگر اللہ پاک نے قبول نہیں کرنا تے سنن دا کوئی فائدہ نہیں دعا کرو اللہ پاک ساڈا ایک ایک لمحہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات ذوقار قرآن پاک دے جس مقام نو میں تساں حضرات دے سامنے تلاوت کیتے اس دے اندر اللہ پاک نے اس بات دا تذکرہ فرمایا ذکر فرمایا کہ جنہ لوکاں تے مصیبتاں آئیاں پریشانیاں آئیاں غم آئے مصیبتاں آئیاں تکلیفاں آئیاں گھر بار چھڑنے پہ بیوی بچے چھڑ دیتے اپنے مال جان نو چھڑ دیتا ایک بات تے رک گئے کہ ساڈا رب اللہ ہے مشکل آئے پھر بھی اللہ پریشانی آئے پھر بھی اللہ کوئی دکھ آئے پھر بھی اللہ جڑے لوگ ایک بات تے ڈٹ گئے ساڈا رب اللہ ہے قیامت والا دن ہوئے گا فلا خوف علیہم ولا هم يحزنون انہاں نو نہ ہی کسی قسم دا خوف ہوئے گا نہ ہی او غم زدہ ہونگے قرآن پاک دے جس مقام نو میں تساں حضرات دے سامنے تلاوت کیتے اس دے اندر اللہ پاک نے اس بات دا تذکرہ فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پھلاں دے گلدستے وچوں ایک پھول دا تذکرہ تساں حضرات دے سامنے کرنا ہے جنہ دا نام ہے حضرت بلال رضی اللہ
سب کہہ دے رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال. کون بلال نے؟ کیا عظمت پائی ہے بلال نے، کیا شان پایا ہے بلال نے، کیا مقام پایا ہے بلال نے. مکہ مکرمہ دے اندر اوقاف دے اندر ایک منڈی لگی ہے، اس منڈی دے اندر بلال وکن واسطے آیا ہے. ادھروں امیہ گیا غلام خریدن واسطے، انہیں بڑے بڑے غلام ویکھے نے لیکن انہاں دی قیمت بہت زیادہ ہے. جدو اندیاں نظراں پہ گئیاں حضرت بلال تے، کالا جہا رنگ موٹے موٹے ہونین نقش نے. جناب نہ عرب دی بولی دے نال بولی ملدی ہے، نہ رنگت ملدی ہے. امیہ نے حضرت بلال نو خریدیا تے اپنے گھر دے اندر لے کے چلا گیا. حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ امیہ دے گھر دے اندر نوکری کرنی، غلامی کرنی، امیہ دیاں بکریاں چارنیاں، امیہ دے گھر دیاں صفائیاں کرنیاں، ویڑے دیاں صفائیاں. توجہ اللہ دا قرآن، اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا، اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریا والی بتغا بدر الدجا شمس الضحا خیر الورام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال پیار کرن والے دیوانے پروانے جدو تیرے سامنے والضحا دے مکھڑے والے دا نام آوے، واللیل دیاں زلفاں والے دا نام آوے، والعصر دے زمانے والے دا نام آوے، تو آقا دی پیشانی والے دا نام آوے، علم نشرح دے سینے والے دا نام آوے، یاسین والقرآن الحکیم دیاں سرداریاں والے دا نام آوے، یا ایوہ المزمل دی کملی والے دا نام آوے، یا ایوہ المدثر دی چادر والے دا نام آوے. تو بھی میرے مصطفیٰ تے درود پڑھیا کر، درود پڑھیا کر. او دنیا جہان دے لوگو ادو تک میری بات دا آغاز نہیں ہوندا، ادو تک میرے بیان دا آغاز نہیں ہوندا جدو تک میں آمینہ دے لال تے درود نہ پڑھ لواں. اپنی زندگی دا معمول بنا لو نبی پاک تے درود پڑھنا. کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا ماں، اگر درود پڑھ دیاں دنیا تو رخصت ہو جائیں گا، جنت بھی ملے گی، جنت دے اندر میرے نبی دا گوانڈ بھی مل جائے گا. کیندے تے درود پڑھنے جندہ نام ہے محمد صلی اللہ علیہ وسلم. کون؟ آمینہ دلال نے، آمینہ دلال نے. میں تنج کیا کرنا ماں لگیاں توڑ نبھائی جاندہ میرا سونا نبی ہے، لگیاں توڑ نبھائی جاندہ میرا سونا نبی ہے، مندیاں نو گل نال لائی جاندہ میرا سونا نبی ہے. اس دی انگلی دا جے ہووے اشارہ چن ٹوٹ کے جڑ جاندہ دوبارہ، پتھرانو کلمے پڑھائی جاندہ میرا سونا نبی ہے. رب دے سارے نبی ہن آلہ، میرے نبی دا گھر موجزہ نرالا، انگلاں تو چشمے چلائی جاندہ میرا سونا نبی ہے. اپنی زندگی دا معمول بنا لو نبی پاک تے درود پڑھنا. ایک مرتبہ درود پڑھو گے 10 گناہ معاف، 10 درجات بلند کر دیتے جان گے. جنت دے اندر پھلدار درخت لگا دیتا جائے گا جڑا بندہ ایک مرتبہ میرے نبی دا نام سن کے درود پڑھے گا. اپنے زندگی دا معمول بنا لو. توجہ اللہ دا قرآن، اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آمینہ دلال نال محبت کرن والے دیوانے پروانے غور کرنا، توجہ فرما لینا. اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون. کون
حضرت بلال نے رضی اللہ تعالیٰ عنہ اے امیہ دے گھر دے اندر نوکری کرنے غلامی کرنی حضرت بلال امیہ دے گھر دیاں صفائیاں کر دینے حضرت بلال امیہ دیاں بکریاں چار دینے کوئی بھی مکے دے اندر بلال نو بلانا بھی پسند نہیں کردا حضرت بلال وال ویکھنا بھی پسند نہیں کردا حضرت بلال دا بستر الگ ہے حضرت بلال دا کھانا الگ ہے حضرت بلال دے برتن الگ نے مکے دے اندر کوئی بندہ بھی بلال نو ویکھنا پسند نہیں کردا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت تو میں صدقے قربان جاواں میرے آقا علیہ السلام جدو بھی گزریا کر دے میرے آقا فرمایا کر دے بلال تیرا کی غالے بلال تیرا کی غالے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ادھر حضرت بلال بھی پریشان ہو جایا کر دے مکے دے اندر کوئی میں نو بلاندا بھی نہیں ہے کوئی میرے وال ویکھدا بھی نہیں ہے اے کیڑا آمینہ دا لالے جڑا جدو بھی گزردا ہے میرا حال پوچھدا ہے ایک وقت او بھی آیا ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اے بکریاں چارن واسطے گئے نے حضرت بلال بکریاں پہ چار دینے حضرت بلال دی طبیعت خراب ہو گئی ہے اے بکریاں ذرا جلدی واڑے دے اندر لے آئے نے ادھر آ گیا امیہ آ گیا وے آندے بلال اج بکریاں جلدی لے کے آ گیا ہے انج کرنا اے دانے پکڑ لا تے آٹا بنانا شروع کر دے حضرت بلال فرماندے نے امیہ میری طبیعت خراب ہے میں نو تھوڑا ٹائم دے دیو میں آرام کر لواں اے امیہ نے بلال دے منہ تے زوردار تماچا ماریا حضرت بلال دی اکھاں برسی جا رہیاں نے حضرت بلال جناب چکی چلا رہے نے اے دانیاں دا آٹا بنا رہے نے آگے نے درامینہ دے لال آگے نے میرے آقا علیہ السلام فرماندے نے کیفا غالوکا یا بلال بلال تیرا کی حال ہے حضرت بلال فرماندے نے سونیا میری طبیعت خراب ہے سونیا میری طبیعت خراب ہے میرے آقا علیہ السلام فرماندے نے بلال تو آرام کرنا حضرت بلال فرماندے نے سونیا میں آرام کرانگا میرے حصے دا کام کون کرے گا انہا دانیاں دا آٹا کون بنائے گا میرے آقا علیہ السلام فرماندے نے بلال تو آرام کرنا تیرے حصے دا کام آج میں محمد کرانگا صلی اللہ علیہ وسلم اے آمینہ دے لال نے ایک اووی ویلا آیا وے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ ایک دن بکریاں پہچار دینے ادھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے آقا دے نال ابو بکر صدیق نے چل دیاں جدو بلال دے قریب آئے نے میرے آقا فرماندے نے یار بلال ایک بکری دا سانو دودھ پلا دے حضرت بلال فرماندے نے سونیاں اے بکریاں میریاں نہیں میرے مالک دیاں نے میں نہ بکریاں دا مالک بھی نہیں ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے بلال او بکری لے کے آ جننے خجے تائیں بچہ نہیں جنیا حضرت بلال ایک بکری لے کے آئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بکری دا دودھ نکالیا میرے آقا علیہ السلام نے حضرت بلال نو پکڑایا میرے آقا فرماندے نے بلال دودھ پی لو حضرت بلال فرماندے نے سونیاں میرے برتن نو تے کوئی بندہ ہاتھ نہیں لگاندا میں برتن دے اندر دودھ کیویں پیواں میرے آقا فرماندے نے بلال دودھ پینا حضرت بلال نے دودھ پیتا ہے پھر ابو بکر صدیق نے بھی دودھ پیتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے لب اوتے لگائے نے جتے بلال نے لگائے نے صلی اللہ علیہ وسلم اے نبی پاک دا پیارا صحابی حضرت بلال دے برتن نو کوئی بندہ ہاتھ نہیں لگامدا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے لب مبارک اوتھے لگائے نے جتے حضرت بلال نے اپنے لب لگائے نے میرے آقا علیہ السلام جان لگے نے
نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو بلال نے سوال کیتا، فرماندے نے سونیاں کوئی وصیت کر دیو، کوئی نصیحت کر دیو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے بلال اللہ احد، اللہ ایک ہے، اللہ تو علاوہ کوئی بھی بیٹیاں دینے والا نہیں، کوئی بیٹے دینے والا نہیں، کوئی مشکل کشا نہیں، حاجت روا نہیں۔ حضرت بلال نالے بکریاں چار دینے پڑھی جا رہے نے اللہ احد اللہ احد۔ توجہ، اللہ دا قرآن، اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آمینہ دلال نال محبت کرن والے دیوانے پروانے غور کرنا، توجہ فرما لینا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے بلال اللہ تو علاوہ کوئی بیٹیاں بھی نہیں دے سکتا، کوئی بیٹے بھی نہیں دے سکتا، رب تو علاوہ کوئی مشکل کشا نہیں، حاجت روا نہیں۔ حضرت بلال پڑھی جا رہے نے اللہ احد اللہ احد، بکریاں چار رہے نے پڑھ رہے نے اللہ احد۔ جدو بکریاں لے کے آئے نے واڑے اندر داخل کیتیاں نے، حضرت بلال پڑھی جا رہے نے اللہ احد۔ آ گیا امیہ، آ گیا وے، امیہ نے سنیا تے بلال نے دین ہی چھڑ دیتا ہے۔ امیہ کہن لگا بلال کیڑا دین اختیار کر لیا، کیڑے نبی دا کلمہ پڑھ لیا۔ اللہ ایک نہیں ہے 360 خدا نے، لات بھی اللہ، منات بھی اللہ، عزا بھی اللہ تے خبل بھی اللہ، اے 360 خدا نے بلال کیڑا دین اختیار کر لے آئی۔ حضرت بلال فرماندے نے اللہ احد اللہ احد۔ امیہ کہن لگا بلال کلمہ چھڑ دے، تینوں مارا بڑیاں پین گیاں، بلال کلمہ چھڑ دے تیری جان چلی جائے گی، بڑیاں سختیاں کیتیاں جان گیاں۔ حضرت بلال فرماندے نے اوے امیہ جتنیاں سختیاں کرنیاں ہی کر لے، ہن بلال کلمہ نہیں چھڑے گا، ہن بلال کلمہ نہیں چھڑ سکتا۔ امیہ کہن لگا وے اوے کہندا امیہ تینوں مل لے آیا میں، بیٹھ نکمے تائیں اناج کھوایا میں، پڑھ لیا کلمہ اج پتا اے پایا میں، ہو گیا مومن اج پتا اے پایا میں۔ حضرت بلال اگوں آگو پکار دا نام محمد والا کال جٹھار دا، نام محمد والا کال جٹھار دا۔ امیہ نے بلال نو پکڑ لیا وے، اپنے سپاہیاں نو اجازتاں دے دتیاں نے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو مکے دیاں گلیاں دے اندر دوڑایا جاندا، حضرت بلال نو گرم کولیاں تے لٹایا جاندا، حضرت بلال نو گرم ریت دے ٹیلیاں تے لٹایا جاندا۔ کتے میرے بلال نو مکے دیاں گلیاں دے اندر دوڑایا جاندا۔ حضرت بلال دا جرم کیا گئے، حضرت بلال دا قصور کیا، غلطی کیا گئے کہ حضرت بلال نے سب نو چھڑ دیتا ہے، کلے میرے نبی دا کلمہ پڑھیا وے، میرے نبی دا کلمہ پڑھیا ہے۔ اے مکے والے امیہ بلال نو سزاواں دے رہا وے، کسے کہن والے نے ابو بکر صدیق نو اطلاع کر دیتی ہے۔ حضرت ابو بکر صدیق دوڑ دیاں میرے نبی دے کول آئے نے۔ ابو بکر فرماندے نے سونیاں بلال نو مکے دے بازاراں دے اندر دوڑایا جا رہا وے، بلال نو مکے دیاں گلیاں دے اندر دوڑایا جا رہا وے، لیکن بلال کلمہ نہیں چھڑ رہا۔ میرے آقا فرماندے نے یار ابو بکر مینوں میرا بلال آزاد کرا دے، یار ابو بکر مینوں میرا بلال آزاد کرا دے۔ ابو بکر صدیق آئے نے، امیہ دے قریب آئے نے۔ ابو بکر فرماندے نے 10 امیہ بلال نو آزاد کرن دی کی قیمت لمیں گا۔ ابو بکر فرماندے نے بلال 10 امیہ 10 بلال نو آزاد کرن دی کی
کی قیمت لویں گا؟ امیہ کہنے لگا تیرے کل جڑا فلاں چٹے رنگ دا غلام ہے وہ غلام بھی لواں گا، اتنا سونا بھی لواں گا تے چاندی بھی لواں گا، پھر جا کے بلال نو آزاد کراں گا۔ ابو بکر صدیق میں تیری عظمت تو صدقے قربان جاواں۔ حضرت ابو بکر صدیق نے سونا بھی دیتا ہے، چاندی بھی دیتی ہے اور چٹے رنگ دا غلام بھی دیتا ہے، کلے بلال نو آزاد کرایا ہے، کلے بلال نو آزاد کرایا ہے۔ پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم نو مکے والیاں نے ستایا، میرے آقا علیہ السلام نے مکے نو چھڑ دیتا ہے، میرے آقا مدینے دے اندر چلے گئے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مدینے اندر گئے نے، ادھر مسجد نبوی تعمیر ہوئی ہے، میرے آقا علیہ السلام فرماندے نے بلال اذان پڑھ۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے اذان پڑھی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے وضو کرنا ہوں، حضرت بلال پانی لے کے آیا کر دے، میرے نبی نے نماز پڑھنی ہوں، حضرت بلال مصلی بچھایا کر دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خطبہ دینا ہوں، حضرت بلال چوکی دار بن جاندے۔ اے کون ہے؟ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ۔ توجہ، اللہ دا قرآن، اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا، میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرن والے آمینہ دلال نال محبت کرن والے دیوانے پروانے غور کرنا، توجہ فرما لینا۔ اللہ فرمان دینے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم یحزنون۔ چل دیاں او ویلا بھی آیا، مار کے بدر آ گیا وے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے، میرے آقا علیہ السلام دے صحابہ کرام نے ادھرو جدو مکے والیاں دے نال جنگ ہوئی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، میرے آقا علیہ السلام اے مار کے بدر دے اندر نے دنیا جہان دے لوگو غور کرنا، توجہ فرما لینا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت بلال، حضرت بلال دیاں نظرہ جدو امیہ تے بے گئیاں، حضرت بلال نے ہاتھ دے اندر تلوار پکڑی ہے، ادھر چل دے جا رہے نے، امیہ نو گرا لے آوے۔ میرے حضرت بلال فرماندے نے، دسنا بلال آج عزت والا کونے تے ذلت والا کونے، آج عزت کنوں ملیے تے ذلت کنوں ملیے؟ کائنات دے لوگو چل دیاں او ویلا بھی آیا۔ آخری گلنا تساں حضرات دے سامنے، میرے آقا علیہ السلام دے زندگی دے آخری لمحات نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے آقا علیہ السلام ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے حجرے دے اندر نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے، میری بیٹی فاطمہ نو بلایا جائے، میری بیٹی فاطمہ نو بلایا جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی سیدہ فاطمہ نو جدو بلایا گیا وے، دنیا جہان دے لوگو غور کرنا، جدو بندہ پریشان ہوئے اپنے آنو یاد کردائے، جدو بندہ دکھی ہوئے اپنے آنو یاد کردائے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی دے آخری لمحات نے، ادھر سیدہ فاطمہ آ گئیاں نے، میرے آقا علیہ السلام نو ویکھیا، سیدہ فاطمہ دیاں اکھاں برسی جا رہیاں نے، سیدہ فاطمہ فرما دیاں نے، ہائے میرے بابا دی تکلیف، ہائے میرے بابا دی پریشانی، اللہ میرے بابا دے حال تے رحم فرما، اللہ میرے بابا دے حال تے رحم فرما۔ ادھروں دروازے تے دستک ہوئی ہے، سیدہ فاطمہ دروازے تے گئیاں نے، باہر سجے کھبے نظرہ ماریاں، نظر کوئی نہیں آیا، واپس کر دے اندر آ گئیاں نے، دوبارہ پھر دروازے تے دستک ہوئی ہے، ادھر سجے کھبے نظرہ ماریاں، نظر کوئی نہیں آیا۔ سیدہ فاطمہ فرماندیاں نے، بابا جی ایک تے تواڈی طبیعت خراب ہے، وہ تو کوئی بندہ ساڑے نال مزاق پیا کردا ہے، دروازے تے دستک ہوندی ہے، میں باہر ویکھن جانیاں تے نظر کوئی نہیں آمدا۔ میرے آقا فرماندے نے، بیٹی فاطمہ آج ساڑے دروازے تے او آیا ہے جڑا پہلے کدے نہیں آیا، آج ساڑے دروازے تے مالک
کول موت آئے نے اج ساڈے دروازے تے وس دے گھراں نو برباد کرن والے اجڑے قبرستان نو آباد کرن والے ملکul موت آئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی گود دے اندر ہی میرے آقا دنیا تو چلے گئے نے ماں جی عائشہ صدیقہ جدو گھروں باہر آئیاں نے فرماندیاں نے اوے مدینے والے ہو انا للہ و انا الیہ راجعون اللہ دے نبی دنیا چھڑ گئے نے اللہ دے نبی دنیا تو چلے گئے نے آئے نے ابو بکر صدیق آئے نے ابو بکر صدیق نے ویکھیا واقعی اج رب دے نبی دنیا تو چلے گئے نے پہلے انج کدے نہیں ہویا ابو بکر آوے تے نبی پاک اٹھ کے کھڑے نہ ہون اج واقعی اللہ دے نبی دنیا تو چلے گئے نے ادھر حضرت عمر نو پتہ چلے آوے عمر اپنے ہوش گوا بیٹھے نے حضرت عمر فرماندے نے جننے آکھیا نبی پاک دنیا تو چلے گئے نے میں عمر ان دی گردن اتار دیاں گا ادھر حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ حضرت بلال نو پتہ چلے آوے بلال فرماندے نے میں مدینے نہیں رہنا میں مدینے نہیں رہنا حضرت بلال فرماندے نے جس نبی دی خاطر میں مارا کھا دیاں جس نبی دا میں کلمہ پڑھیا آج او نبی دنیا تو چلا گیا ہے میں مدینے نہیں رہنا میں مدینے نہیں رہنا ابو بکر صدیق آئے نے فرماندے نے یار بلال مدینہ چھڑ کے نہ جا حضرت بلال فرماندے نے ابو بکر تو میں نو آزاد کرایا اگر اپنے واسطے آزاد کرایا تے میں تیرا غلام ہاں میں مدینے رواں گا میں مدینے نہیں جاندا اگر اللہ دی رضا واسطے میں نو آزاد کرایا پھر آزاد بندے تے اپنی زندگی دے مالک ہوندے نے پھر میں مدینے نہیں رہنا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے سنیا نبی پاک دنیا تو چلے گئے نے حضرت بلال فرماندے نے میں کون مدینے ہی نہیں رہنا میں مدینے رہ کے کی کرنا ہے میں نو آمینہ دے لال نظر نہیں آن گے میرے کو صبر نہیں ہوئے گا نبی پاک دنیا تو چلے گئے نے میں مدینہ چھڑ کے چلا جانا ماں حضرت بلال نے اپنی بیوی نو اپنی زوجہ نو نال لیا فرماندے نے آج تو بعد بلال کدے بھی مدینے نہیں آئے گا حضرت بلال مدینے نو چھڑ کے واپس اپنے علاقے دے اندر چلے گئے نے ایک مرتبہ حضرت بلال آرام فرما رہے نے رات نو خواب آیا خواب دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیدار ہو گیا میرے آقا فرماندے نے بلال بڑا عرصہ گزر گیا ہی کدی مدینے تے چکر لگاویں ہاں بلال کدی مدینے جا کے چکر تے لگا کے آویں ہاں بلال تو مدینے ہی نہیں گیا حضرت بلال بیدار ہو گئے نے ساری رات روندیاں گزر گئی صبح دا دن چڑھے اپنے بیوی نو کہندے نے جلدی کر میرے کپڑے تیار کر دے میں مدینے جانا ہے میں مدینے جانا ہے بیوی بول کے آندی ہے بلال تو کہہ کے آیا سے آج تو بعد مدینے نہیں جانا حضرت بلال فرماندے نے میں اپنی مرضی نل نہیں جا رہا میں نو آمینہ دے لال بلا رہے نے میں اپنی مرضی نل نہیں جا رہا نبی پاک میں نو خواب دے اندر نبی پاک دا دیدار ہویا نبی پاک نے آکھیا بلال کدی مدینے تے چکر لگاویں آخری بات توجہ اللہ دا قرآن اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا میرے محبوب پیغمبر علیہ السلام نل پیار کرن والے آمینہ دلال نل محبت کرن والے دیوانے پروانے غور کرنا توجہ فرما لینا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اے اپنے علاقے چو نکلے نے مدینے دا سفر شروع کیتا ہے حضرت بلال چلدے جا رہے نے جدو قبرستان دے قریب پہنچے نے کتے حضرت حمزہ دی قبر نظر آئی ہے کتے عبد الرحمن دی قبر نظر آئی ہے کتے نبی پاک دے کوئی صحابہ دی قبر نظر آئی ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آگے نے جدو مدینے دے اندر داخل ہوئے نے اے چھوٹے چھوٹے بچے کھیڑ دے پہنے اینا دیاں نظرہ پہ گئیاں ایک دوسرے نو فرماندے نے ہوئے وَلَا تَکُونَا آج کون آیا ہے ویکھو نا آج کون آیا ہے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ جدو مسجد نبی دے اندر نظرہ ماریاں بلال دیاں کھاں
اکھاں برسی جا رہی نے حضرت بلال نو اج آمینہ دے لال نظر نہیں آ رہے نے ادھر آ گئے نے نبی پاک دے صحابہ کرام آ گئے نے حضرت دو روایتاں مل دیا نے ایک روایت دے اندر حضرت عمر نے آکھیا یار بلال نبی پاک دے زمانے دی اذان سنا دے دوسری روایت دے اندر حسن و حسین نے آکھیا چاچو بلال نبی پاک دے زمانے دی اذان سنا دے حضرت بلال نے جدو نبی پاک دے زمانے دی اذان پڑھیے حضرت بلال دیاں اکھاں برسی جا رہی نے دیگر صحابہ دیاں اکھاں برسی جا رہی نے حضرت بلال نے بڑی مشکل اذان مکمل کیتی ہے حضرت بلال فرماندے نے مینوں انج لگدا ہے جویں ہونے ہونے نبی پاک دنیا تو گئے نے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اے شان پایا اے بلال نے اے عظمت پائی اے بلال نے کون بلال ہے اے چلدا زمین تے وے قدماں دیا کھٹ رب دے جنت دے اندر سنائی دیندی ہے دو تین جملے پیار تے محبت دے نال میں تا انج کیا کرنا واں حبشوں آیا شان تک لے حبشوں آیا شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حبشوں آیا شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعب اوتے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر چل دا کون اے غور پیا چل دا سی او زمین اتے جنتاں وچ ہے شور پیا چل دا سی او زمین اتے جنتاں وچ ہے شور پیا حبشاں دا اقلال تک آئے جس نے سونا بلال تک آئے کالے رنگ وچ جمال تک آئے آقا پوچھ دے جنت دے اندر چل دا کون اے غور پیا چل دا سی او زمین اتے جنتاں وچ گئے شور پیا دعا کرو اللہ پاک سانو حضرت بلال دی سیرت عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ پاک ساڑیاں پریشانیاں مصیبتاں دور فرمائے اللہ پاک سانو نبی پاک دی سیرت سنت عمل کرن دی توفیق عطا فرمائے آج آیا بھائی نے این کانفرنس رکھی اللہ پاک ساڑے اس پروگرام نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے وما علینا الا البلاغ المبین ماشاءاللہ جزاک اللہ احسن الجزاء فی الدنیا والآخرہ